السلام علیکم۔ لو جی، تسی دیکھ رہے ہو پنجابی چینل۔ تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ اگر ہجے تک تسی سبسکرائب نہیں کیتا تے سبسکرائب ضرور کرو، کیونکہ سبسکرپشن بہت تھلے جا رہی ہے۔ لو جی، اگر تسی کوئی کھانا پینا کھا رہے ہو، روٹی مانڈا کھا رہے ہو، تے اوہ چھڈ دیو۔ ہاں، یا فیر ایہہ وی لاگ جیہڑا نا بند کر دیو۔ ہاں، فیر تسی جیہڑا الٹیاں کردے پھرو گے، مینوں برا بھلا کہندے پھرو گے کہ یار ایہہ کی گل کر دتی یار، اسی روٹی کھا رہے سی۔ ہاں، ایس کر کے وارننگ میں پہلے تہانوں دے دیاں۔ ہاں، بعد چ نہ کہنا کہ جی ایہہ کی ہو گیا۔ تے جیویں تہانوں پتہ ہے کہ اج ماشاءاللہ خان صاحب نال ملاقات ہوئی ہے اپنے پی ٹی I دے کجھ بندیاں تے، جنہاں تے سانوں کوئی اعتبار نہیں۔ ہاں، لیکن خیر، اینا کو اعتبار تے ہے کہ خان صاحب نال ملاقات ہوئی ہے تے خان صاحب خیر خیریت نال نیں، الحمدللہ۔ ایہہ الحمدللہ بڑا اچھا ہو گیا۔ باقی جیہڑیاں گلاں باتاں اوہناں نے کیتیاں غیر سیاسی، اوہ تے اسی من سکدے ہاں۔ جیہڑی سیاسی گل کیتی، اوہ تھوڑا جیہا ذرا نا اوہ حساب کتاب لانا پینا وے، دیکھنا پینا وے کہ یار ایہہ اصل خبر جدوں ہے اوہ کدوں باہر آندی ہے۔ تے لیکن خیر الحمدللہ خان صاحب ٹھیک ٹھاک نیں اور خان صاحب ڈٹے نیں، اجے وی قائم دائم نیں۔ تے اوہدے بعد جناب خان صاحب نے کہہ دتا ہے کہ بھئی کوئی چکر نہیں ہے ووٹنگ شوٹنگ دا، مولانا نال تسی میچ جیہڑا نا اوہ جاری رکھو، ٹک ٹک کردے رہو۔ ہاں، جد تک ایہہ قاضی نہیں چلا جاندا، ہاں، اونی دیر تک ٹک ٹک لگے رہو تسی۔ تے اوہ ٹک ٹک جیہڑی نا اوہ مولانا وی کر رہے نیں۔ حالانکہ جیہڑا بلاول ہے اوہ ہن فیر پہنچ گیا۔ ہاں، حالانکہ جیہڑا سینیٹ دا اجلاس ہے اوہ بلا لیا ایہناں نے، گھنٹیاں اوہدے چ وج گئیاں نیں۔ ہاں جی، تے اوہ بندے اوہدے چ لیائی جا رہے نیں اپنے غیر چکے ڈرائے، کجھ اوہدے چ آ رہے نیں اٹاں لٹکائے۔ ہاں جی، اٹاں لٹکیاں آ رہیاں۔ اوہناں نوں فون گیا ایمرجنسی چ، اوہ کمپنی والیاں نوں۔ اوہ کہن لگے، جیہڑے بندے چکے نیں تسی لیاؤ، ہاں جی، ووٹنگ شوٹنگ پوائیے۔ اوہ کہن لگے، یار کجھ اجے مندے نہیں پئے، اوہ اٹاں لٹکیاں نیں اوہناں نال۔ ہاں، اوہ کہن لگے کہ یار اوہ ٹھیک ہے، اٹاں لیاؤ، اٹاں سمیت ہی لے آؤ۔ ہاں جی، اوہ فیر گڈیاں چوں اترنے نیں، اٹاں لٹکیاں نیں، چیخ و پکار پئی ہے اوتھے، گھنٹیاں وج گئیاں اندر کہ لو جی دروازے دروزے بند تے اج پاس ہونی ہے۔ ایہہ خبر سانوں دتی ہے ڈکٹیٹر دی اک پھسی ہوئی لینڈی نے۔ ہائے ہائے ہائے، یا۔ تہانوں پتہ لینڈی جدوں پھس جائے، ہاں، اوہ بڑی اوکھی نکلدی ہے۔ ہاں، نہ اوہ ایدھر ہوندی ہے نہ اودھر، اوہ وچکار پھسی ہوندی ہے۔ تے ایہہ ڈکٹیٹر دی لینڈی جیہڑی وچکار پھسی ہے، ڈکٹیٹر نوں ہوئی سی اصل چ قبض۔ ہاں، اوہدی قبض نہیں سی کھلن ڈئی۔ ہاں، اوہنے زور زور لایا، ڈکٹیٹر سانوں ساریاں نوں پتہ ہی ہے۔ ہاں، اور ڈکٹیٹر نے زور لایا، ایہہ ادھی کو نکل آئی۔ ہاں، اور ایہہ سینیٹ چ پہنچی آ کے لینڈی۔ ایہہ لینڈی آ کے کہہ رہی ہے کہ جی جو مرضی ہو جائے، ہاں، چاہے قانونی طور تے غیر قانونی اسی چکے نیں، اسی اوہناں نوں اٹاں لٹکائیاں نیں، اسی غائب کیتے نیں، اغوا کیتے نیں، پیسے دتے نیں، جو مرضی کہہ لو، اج رات نوں اسی جناب پاس کروا لینی ہے 26ویں آئینی ترمیم جیہڑی ہے۔ تسی جاؤ، جو کرنا کر لو۔ بدمعاشی ہے، ہاں جی، بدمعاشی لائی ہے۔ تے اوہ پیغام بھیجیا ڈکٹیٹر نے اپنی لینڈی دے تھرو۔ ہاں، تسی یار اینا اندازہ کرو کہ ڈکٹیٹر دی جیہڑی لینڈی ہے، ہاں، اوہ اینی طاقتور اپنے آپ نوں محسوس کردی ہے کہ بھئی میں آئینی گل کراں، میں غیر آئینی گل کراں، میں جو وی کراں، میں ڈکٹیٹر دی لینڈی آں، مینوں کوئی نہیں چھیڑ سکدا۔ اوہ لینڈی نے آ کے جناب سنا دتا۔ تے ہن ایس توں پہلے کہ ایہہ لینڈی اندر جائے تے دروازہ بند ہو جائے، اوہناں نے فیر دوبارہ بلو خسرا بھیجیا ہینڈلراں نے کہ جاؤ، جا کے آخری کوشش کرو تے منا کے لیاؤ۔ تے نال بلو خسرے دے نال جیہڑا نا اوہ اوہناں نے، اوہ ڈکٹیٹر نے اپنا پیشاب وی بھیجیا۔ ہن تسی کہو کہ یار پیشاب تے لیبارٹری بھیجی دا، کوئی شوگر ٹیسٹ کرانی کوئی نہیں۔ اج کل جیہڑی وڈی لیبارٹری ہے نا، ہاں، اوہ مولانا دا گھر ہی ہے۔ ایس کر کے ڈکٹیٹر نے جیہڑا نا اوہ اپنا پیشاب بھیجیا اوتھے، ہاں، کہ مولانا نوں ٹیسٹ کرو تے آیو، ہاں، ووٹ کرو آ کے۔ تے مولانا پھسیا، مولانا کہہ رہیا کہ نہیں بھئی، ہجے نہیں، انج نہیں، 25 توں بعد ہی کوئی حساب کتاب لاواں گے۔ مولانا نے جنا ٹک ٹک کرنی سی، مولانا نے کر دتی، لیکن اوہ وی سمجھ رہے نیں کہ مولانا وی ٹک ٹک کر کے ٹائم لنگھا رہے نیں۔ قاضی گیا، مطلب ڈونلڈ گیا، ہاں، تے پچھے رہ کجھ نہیں جانا ایہناں دے ہتھ، تے اوہ کہنے نیں اسیں جی راتیں مکانی اے گیم۔ تے اوہ بلاول جا کے مولانا دے پیر پھڑیا کہ مولانا، تسیں جو لینا لوو، ہاں، تے آیو۔ مولانا کہندے نہیں۔ اوہ پیر پھڑ لیا، کہندے نہیں مولانا، تسیں لوو۔ مولانا کہیا یار میں نہیں لینا، یا جو وی لینی اے، جو وی اے۔ تے بلاول خسرا کہہ رہیا کہ مولانا، ایہہ آخری چانس اے میرے کول، میں وزیر اعظم بن سکدا واں، تے تسیں جو لٹنا لٹ لو تسیں۔ ہاں، کہن لگا، مولانا، اگر تسیں حکم کرو تے ڈڈو وی لے آئیے۔ ہاں، تسیں من جاؤ، تسیں آ کے اپنے سینیٹراں نال ووٹ پاؤ۔ لیکن مولانا ہجے تک کھڑے نیں، کوئی پتہ نہیں، رات دا آخری پہر اے۔ ہاں، مولانا دا موڈ تبدیل ہو جائے، کی پتہ لگدا اے۔ ہاں، رات the time اے، بلو فیر چلا گیا۔ ہاں، لیکن ایسی کوئی گل نہیں۔ مولانا جنہاں نے ہجے تک کھڑے نیں نورانی چہرے دے نال، ڈٹ کے کھڑے نیں، اور خان صاحب نے مولانا نوں پیغام وی بھیج دتا اے کہ مولانا ڈٹ کے کھڑے رہو، کوئی ایسی گل نہیں اے۔ ہاں، اسیں تہاڈے نال آں تے ایہناں دی ایسی دی تیسی، ٹک ٹک لائی رکھو۔ دیکھو مولانا کنی دیر تک ٹک ٹک لائی رکھدے نیں۔ خیر، اگر ایہناں نے آئینی ترمیم ایس طرح کرن دی کوشش کیتی وی نا، ہاں، تے ایہناں نوں فائدہ کوئی نہیں ہونا، اوہ اڑ جانی اے۔ اول تے ایہناں کول بندے نہیں ہے اندر، چاہے جنے وی نیں، جو وی ہے، فارم 47 والا حساب کرن جعلی طور تے، کیونکہ فون جیہڑے نیں اوہدے سینیٹراں دے، ممبرز دے، قومی اسمبلیاں دے وی، اوہ سائیڈ تے لائی جاندے نیں، بالکل کیمرے کمرے بند، اوہی حساب کتاب کہ بس ایہناں نے فارم اک جاری کر دینا، فارم 47، کہ لو جی آئینی ترمیم ہو گئی، لیکن اوہنوں مننا کسے نے نہیں۔ ہاں، نہ عدالت اوہنوں منے گی، ہاں، نہ قاضی تے من جائے گا۔ ہاں، لیکن قاضی کلا نہیں نا بیٹھا، نال ہور وی نیں، اٹھ جج جیہڑے نیں، اوہ اپنی عدالت لا لین گے، اوہ اڑا کے رکھ دین گے۔ نالے احتجاج وکھرا شروع ہو جائے گا، مولانا نے وی باہر نکل آنا، پی ٹی I وی ساری باہر نکل آئے گی تے ایہناں دا دھن دنا دھن دھن ہو جائے گا۔ ایس کر کے ایہہ صرف دکھا رہے نیں کہ لو جی دروازے بند ہو گئے نیں، آ رہے نیں، اج ہو جانا، کہ مولانا تے پریشر پا کے مولانا دے بندے جیہڑے نیں نا، اوہ گھیر کے مولانا نوں منوا کے تے اسیں منوا لئیے۔ مولانا نہ منیا تے میرا نہیں خیال کہ ایہہ کرن گے۔ جے ایہناں نے کرن دی کوشش کیتی وی تاں اوہ انتہائی متنازعہ ہوئے گی، اوہ عدالت چ اڑ جائے گی، اوہ ویسے ہی فارغ ہو جائے گی، بد نالوں بدنام برے والا کم، بیڑا غرق ہو جائے گا ایہناں دا سارا۔ کسے وی طور تے جے مولانا ڈٹیا رہیا تے فیر نہیں آن لگے۔ تے ہن تہانوں میں دو چیزاں تے دس دتیاں، دو تن دس دتیاں کہ اک تے ڈکٹیٹر دی لینڈی آ گئی، ہاں، ادھی پھسی ہوئی، ہاں، اک ڈکٹیٹر دا پیشاب آ گیا۔ ہن میں تہانوں دس رہیا واں کہ ڈکٹیٹر دا جیہڑا پد ہے نا، ہائے ہائے ہائے۔ ہاں، ایہہ منا جیہڑا نا منا، ایہہ ڈکٹیٹر دا اوہ پد ہے جیہڑا ڈکٹیٹر جدوں محسوس کردا، اوہ پد ماردا ہے۔ ہاں، ایہہ پد جیہڑا نا، ایہہ آ کے بکواس کرنی شروع کر دیندا۔ ہن ایہہ پد کی کہہ رہیا ڈکٹیٹر دا؟ ساریاں گندیاں چیزاں آ گئیاں، کوئی رہ تے نہیں گئی؟ جے کوئی رہ گئی تے دسو، اوہ وی پا دیاں گے۔ ایس توں زیادہ غلاظت کوئی ہو نہیں سکدی۔ ہاں، جو ڈکٹیٹر نے پاتی ہے کہ اپنا ساری گندگی اوہنے جیہڑا نا چھڈی ہے۔ ہن ایہہ ڈکٹیٹر دا پد جیہڑا ایہہ کہہ رہیا کہ بھئی جو مرضی کر لو۔ ہاں، اور جیہڑے جج بیٹھے نیں، اوہناں نے فیصلہ دتا، اوہ وی ردی دی ٹوکری دے وچ۔ ہاں، اوہنوں قبولیت حاصل نہیں گی تے اوہ جناب جیہڑا فیصلہ ہے، ہاں، اوہنوں ہوا چ اڑا دتا گیا، کوئی اوہدے تے عمل درآمد نہیں ہونا تے آئینی ترمیم ہو جانی ہے۔ پد جیہڑا ایہہ گل کر کے غائب ہو گیا۔ ایہہ ہمیشہ سامنے نہیں رہندا۔ پد دا تہانوں پتہ کہ لمیٹڈ ہوندا ٹائم اوہدا۔ اوہدے بعد تسیں ایہدی بو محسوس کر سکدے ہو۔ ہاں، پد نوں محسوس نہیں کر سکدے۔ ایہہ اوہی پد ہے۔ ہاں، نکا جیہا۔ ایہہ اوہ پد ہے جیہدی تسیں سمیل محسوس کر سکدے ہو، لیکن دیکھ نہیں سکدے ایہنوں۔ ہاں جی، اور آخر دے وچ جیہڑا نا، اوہ میں تہانوں ایہہ وی دس دیواں کہ ایہہ دو کجھ چیزاں تے ہو گئیاں۔ ہن ڈکٹیٹر دی اک چمی وی ہے وے۔ ہاں، ایہہ ساریاں دی چمی ہے۔ ہاں، ایہہ ڈکٹیٹر نوں چمیاں دین والی جیہڑی ہے نا، ہاں، ایہنے وی آ کے بکواس کیتی ہے۔ ایہہ وی اپنے جیہڑا نا دس رہی ہے کہ بھئی اوہی بیانیہ اکو ہی ہوندا ایہناں دا۔ جو چیز لینڈی دس رہی ہے نا، ہاں، پیشاب وی اوہی بولدا تے پد وی اوہی بولدا، ہاں، تے چمی کول وی اوہی واٹس ایپ جاندا۔ تے اوہ چمی وی ایہی کہہ رہی ہے کہ ختم شد۔ ہاں، ختم شد، پی ٹی I ختم شد، عمران خان ختم شد، پاکستان ختم شد۔ ہاں، اک ڈکٹیٹر رہ جائے گا، اک اوہدی چمی رہ جائے گی تے اک اوہدی مائی رہ جائے گی۔ ہاں، جیہڑی کہ پنجاب دے وچ ایتکی اوہناں نے لائی ہے۔ مائی نوں وی پچھوں پئے نیں، اوہ وی کہہ رہی اے کہ جلدی جلدی کرو سارا کجھ فوراً توں پہلے، تاکہ ایہہ فارم 47 نہ کھلے، کیونکہ ایہہ ساریاں دی پروٹیکشن اے نا جی۔ ہن ایہہ اگر گیا قاضی، ایہہ آئینی ترمیم نہ ہوئی تے 47 کھل جان گے فارم، تے اوہ ایہناں نوں فیر پچھوں پے گئے نیں۔ تے اوہ وی کہہ رہی اے کہ جی فٹافٹ کر کے تے مٹی پاؤ۔ ہاں، بابا جی فرما رہے، ایہہ سارے ایہدے ناں تے گنوا دتے۔ ہاں، بابا جی فرماندے، تے اوہ کی اے؟ میں کہیا، بابا جی، اوہ کی؟ بابے کہندے، اوہ ڈڈو۔ میں، بابا جی، اوہ ڈڈو ای اے۔ اوہ بابا جی کہندے نیں، یار، ایہہ صرف ڈکٹیٹر نوں چمیاں دیندی اے کہ اپنا کسے نوں ہور نوں وی دے سکدی اے؟ میں کہیا، بابا جی، کسے ہور نوں وی دے سکدی اے، ایسی کوئی گل نئیں۔ بابا جی کہندے، اچھا یار، ایہہ تے بڑی اچھی گل ہو گئی اے فیر۔ میں، بابا جی، کی ارادہ؟ بابے کہندے، ارادہ کی اے؟ ہاں، مینوں وی دواؤ۔ بابا جی کی؟ بابے کہندے، چمیاں۔ میں کیہڑا کوئی غلط گل کر رہیا؟ میں، بابا جی، ایہہ غلط ای اے۔ ہاں، تسیں جے چمی دی چمیاں لو گے تے ڈڈو ناراض ہو جائے گا۔ بابے کہندے، پہلے بڑا راضی اے۔ اے چٹی اے۔ او لیا ڈالا تے لایا چک کے ڈکٹیٹر دی لینڈی، ڈکٹیٹر دا پیشاب، ڈکٹیٹر دا پد تے ڈکٹیٹر دے چمے۔ لگی سمجھ۔